جی تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال او؟ ٹھیک ٹھاک او؟ صحت وی ٹھیک، راضی بازی او؟ یوٹیوب تے چینل حسن لائیو ٹی وی نوں ضرور سبسکرائب کرو تے وزٹ کرو۔ ماشاءاللہ جی، مبارکاں ہون، کنگریچولیشن۔ چنگی گل اے، ودھیا گل اے، بڑی اچھی گل اے۔ نہر جیہڑی اے نا، اوہ چل پئی، اللہ خیر رکھے۔ چیک کرو، کل جیہڑا ولاگ بنایا سی اسی، اوہ نہر دے اندر ایتھے کھلو کے تے بنایا سی، تے اج ماشاءاللہ، ماشاءاللہ نہر جیہڑی اوہ چل پئی اے۔ حافظ جی، کی کہنا چاہو گے ایہدے بارے چ؟ نہر دی سانوں ایس گرمیاں چ بہت زیادہ ضرورت پین والی اے تے ارد گرد دے لوک رہن والے جاندے نیں کہ نہر ساڈے واسطے بڑی وڈی نعمت اے۔ جدوں لائٹ جاندی اے، اسی ایتھے تشریف لے آؤنے آں تے اونج وی ایتھے جی نہر چلدی ہوندی اے، بڑے پیارے ویو ہوندے نیں تے ٹھنڈی ٹھنڈی ہوا۔ کل چ تے اج چ حسن بھائی دسن گے کنا فرق اے۔ کل بھا جی فرق ایہہ سی کہ اوتھے کھلو کے تے بنایا سی ولاگ، تے اج جیہڑا وے نا فلو فل جیہڑی نہر اے نا، اوہ فل بھری اے۔ بھری نئیں تسی کہہ سکدے، بہرحال چلی اے۔ تھوڑی تھوڑی چلی اے۔ تھوڑی تھوڑی چلی اے، مینوں لگدا کہ فجر توں بعد ای چلی اے، فجر توں پہلاں ای چلی ہونی اے۔ تے اک دو دڑا ای جیہڑا اوہ کھلیا ہونا وے۔ تے ہن اسی پل تے چلنے آں تے پل تے جا کے تے تہانوں جیہڑا اوہدا بالکل شاندار ویو وے نا، اوہ وکھانے آں۔ پانی چیک کرنے آں، جس طرح دا ہوندا اے ٹھنڈا، اس طرح دا ای اے تے صاف اے، اوہ وی تہانوں وکھاواں گے۔ صاف نئیں ہے، بہرحال صاف جیہڑا پانی اوہ نئیں ہے۔ کچرا بہت زیادہ سی تے لگدا جیویں کچرا اے۔ ایہہ اگانہہ ٹرے گا تے میرے حساب نال فیر ہوئے گا۔ تے ہن جا کے تے تہانوں وکھانے آں پل دے اتے ذرا ٹر کے نا۔ تے جیہڑے بندے سیل کرن آ رہے نیں، سارے رک رک کے ایہنوں ویکھ رہے نیں، کیونکہ کافی دیر بعد نہر۔ ماشاءاللہ جی، چیک کرو پل دے اتوں کی نظارہ آ رہیا وے نہر دا۔ مینوں انج لگدا وے کہ جیویں نہر چل کے نا تے فیر بند ہوئی گئی اے صرف، آہو، زیادہ ہو کے تے گھٹ ہوئی گئی نہر، کیونکہ جیویں اوہ اکو دم کھل کے چلدی ہوندی اے، اونج چلدی نئیں پئی ہے۔ بہرحال چیک کرو نظارہ، تہانوں آئے تھلے لہہ کے تے فیر وکھانے آں۔ چیک کرو آسمان کڈا کو خوبصورت تے ون سونیاں آ جیہڑیاں اوہ گڈے دی پینگھ جیہڑی اے نا، اوہ نظر آ رہی اے۔ چیک کرو جی، ایدھروں لبھ رہیا وے پل ایئرپورٹ دا تے بڑا ہی خوبصورت نظارہ۔ نہر دا صرف اکو ہی دڑا جیہڑا وے اوہ کھلا وے۔ تے ایس پاسوں چیک کرو، کیا بات اے جی، کیا بات اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہدا ہور جیہڑا وے اوہ مزہ آئے گا جدوں ایہہ فل چلے گی۔ ٹھیک او بھا جی، ایتھے آئے آں تے آؤندیاں سارے سانوں ایتھے آ کے اسی بیٹھے آں، اسی نئیں غور کیتا۔ اوتھے بھا جی سپ راجا جیہڑا نا، اوہنے آوا نوں چنگا بھلا ڈرا رہیا۔ چنگا وڈا سپ سی یار۔ بھا جی، اکو دم گیا ہویا سی، ایتھے آ کے تے بیٹھے آں۔ اسی کہیا پانی جیہڑا نا اوہ ویہنے تکنے آں کیویں دا۔ تے اکو دم دستی بھا جی جیہڑا وے اوہ سپ۔ ہلے پانی توں احتیاط کیتی جائے، کیونکہ ایہہ چ بہت زیادہ چیزاں ایسیاں نیں۔ اسی تے پانی چیک کرن لگے آں کہ پانی اس طرح دا صاف تے ٹھنڈا اے تے تہانوں چیک کرائیے۔ ہاں۔ لیکن ایتھے نا بہت وڈا سپ سی۔ پانی چوں نا جیویں کوئی شے مینوں لگدا اوہ چھال مار کے وچ گئی۔ پانی چوں نا مٹھی جیہی سمیل وی جیہڑا اوہ آ رہی اے۔ بہرحال خوبصورت جیہڑا اوہ ویو ویکھن نوں لبھ رہیا وے۔ ایس پاسے تسی ویکھو سورج چڑھ رہیا وے تے تھلے خوبصورت جیہڑا اوہ پانی چل رہیا وے۔ تے ایدھروں خوبصورت سپ نے اوہنے کیس کر چھڈنا سی ساڈا۔ بہرحال اوہ ٹائمو ٹائم ای جیہڑا اوہ اندر ہو گیا وے۔ بھا جی ایتھوں چھال ماری دی اے تے ایدھروں آ کے نکلی دا۔ روز گرمیاں دے وچ چس ہوندی اے نہر دی۔ فل ٹھنڈا پانی، کیا بات اے جی، کیا بات۔ اجے اسی چیک نئیں کیتا، تہانوں کل چیک کر کے وکھاواں گے جے کل تیکر چلی رہی نہر۔ اوہ ہوئے نیں نا سیر کردے آں اسی جدن دے ہونے پئے آں۔ پہلے دن اسی اوس سائیڈ توں ایدھر آئے ہاں تے اوہ صرف اور صرف اسی آئے آں کیونکہ ایتھے نہائی دھوئی دا وے، ایتھے جیہڑی اوہ چس ہوندی اے۔ تے چیک کرو خوبصورت، ایدھر نئیں دوانے لگدے، دوانے اوس سائیڈ تے لگدے نیں۔ تے خوبصورت نظارہ نہر چلن دے نال تے سپ ویکھن توں بعد اسی ایہہ اے کہ اپنا بوریا بسترا بنھ کے تے چلیے گھر ول نوں۔ خوشی دیندیاں دیندیاں نا ساڈے نال اک حادثہ۔ اپنے غم چ چینج بدل جان لگا۔ ہن ایہہ بھین چو خوشیاں غم دے وچ جیہڑیاں اوہ بدل جانیاں سن۔ تے جناب ہوری بڑے سکون دے نال جا رہے نیں۔ تے اوہ ویکھن دے ایویں نا اوتھوں مٹھی جیہی اک ہلچل جیہی ہوئی اے۔ او نسو بابا۔ میں تے کہیا جا کے پانی چیک کرنے آں تے ویہنے آں پانی اس طرح دا ای ٹھنڈا تے تہاڈے نال شیئر کرنے آں۔ ایہہ نئیں تے ایہنوں جتھے میرا پیر سی اوتھے ای سپ سی۔ اوتھے ای سپ سی، اکو دم نکلیا۔ تسی جدوں آکھیا نا، آکھنے او ویکھ، اوہ اکو دم سپ وی چنگا موٹا سی بابا۔ چنگا موٹا تے لمبا سی۔ بھا جی، شکر اے اوہ بچ گیا، نئیں تے ہنے کوئی نہ کوئی ذرا حساب کتاب ای کیس جیہڑا سی اوہ لگ جانا سی۔ لو جی، بہرحال گل ایہہ مکدی مکا ایہہ گل اے کہ نہر جیہڑی اوہ فی الوقت جھل گئی اے۔ اج وے 16 اپریل کہ 15؟ ایہہ اج 16۔ 16 اپریل بھا جی، 16 اپریل وے تے اللہ خیر رکھی، اللہ خیر رکھی۔ نہر جیہڑی اوہ جھل گئی اے تے ویکھو ہن۔ نہر دے کول جیہڑا نا توں احتیاط نال ہونا اے، کیونکہ کافی دیر بعد چلی اے تے پانی ہلے ایس طرح دا ای تے وچ اینیاں چیزاں بے بہا نیں۔ بے بہا ہونیاں، بالکل جی۔ آہ نہر دے اپنا کنڈے شنڈے تے جاندی اوہ، نہر دے کنڈے تے یا اک ہور وی گل میں سوچن ڈیا پئی یار، ایہہ نہر دے پرلے پاسے دا سپ سی، ایہہ وی زہریلا ہونا سی۔ نئیں۔ آہندے نیں نہر دے ایدھر ایدھر دا سپ۔ بشکے۔ میں آکھیا بشکے۔ بشکو نئیں، پتہ لگ جانا سی 2 منٹاں چ۔ ہاں۔ تے بہرحال نہر جھل گئی، بڑا ہی خوبصورت نظارہ۔ تے ہن مزہ آیا کرے گا جدوں ٹھنڈی ہوا وگیا کرے گی نا، چس آیا کرے گی۔ ایتکی اونج وی سانوں نہر دی بڑی زیادہ جیہڑی اوہ لوڑ پینی اے، کیوں کہ لائٹ تے ہونی کوئی نئیں، فیر ایتھے آ کے جیہڑا اوہ ٹائم پاس ہونا وے۔ تے ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ پسند آیا تے اگے شیئر کرو۔ چینل حسن لائف ٹی وی نوں یوٹیوب تے جا کے سبسکرائب کر لوو۔ رب راکھا۔